اور میرے بھیراو نماز کو یہ نہ آکھا کرو کہ میں کو کم کرنے میں کو حالی فلاں کم کرنے بعد نماز پڑھ لے سم، بلکہ کماں کو آکھ دیتا کرو، دکانداری کو آکھ دیتا کرو دکانداری تیرا وقت ختم، پہلے نماز بعد اچ کم۔ کنا زندگی دے اندر یاد رکھائے نماز کو نہ آکھے کہ میں کام کرنا ہے، بلکہ کام کو آخری ہے کہ میں نماز پڑھنی ہے۔ اللہ پاک سب سارا کو 5 وقت نماز پڑھن دی توفیق عطا فرمائے، سارے دل دے اندر نماز دی محبت پیدا فرمائے، سارے بالاں کو، ساریاں بہناں کو، سارے دوست احباباں کو، سارا کو اللہ پاک نمازی بناوے۔ اور ہمیشہ یاد رکھو یار دوستی انہاں نال لاؤ جو نماز پڑھتے ہوں میں، اگر تسا نماز نہیں میں پڑھتی نا ول تسا گولو میں انہاں کو دوست بناواں جڑے نمازی ہو سن، ول جڑے ویلے او نماز پڑھ سن تے تے کوئی پڑھنی پوسی، ایویں تیرے دل دے اندر محبت پیدا تھی ویسی۔ اچھے لوگاں دی صحبتاں وچ بیٹھا کرو، اچھے